میرے سارے کھبے بیٹھے نا لکھ دے بیٹھے ہر کہیں دی غلطی کوتاہی تحریر بیٹھے مگر بڑائی پہلا حساب سے ضرور تھی مالک بے نیاز نے حساب دا ہر کسے کو گھنے پیر ہوئے امیر ہوئے فقیر ہوئے ارے عدل کرے تے تھل در کمبن اچیا شانہ والے ہوں فضل کرے تے بخشے جاون میں من کے مکالے ہوں اگر عدل دے آگیا تسبیح پھری تے دل نہ پھریا اس تسبیح پڑھن دا کیا فائدہ جرا بندہ تسبیح پڑھنا رہے تے دل کو صاف نہ کر سکے دل کو بہترین سنبھال نہ سکے تے اگر وہ چلے گڑے نہ رہ ونے تے وہ بہترین عبادت کرے نہ رہ ونے مگر وہ دل زنگ آلود ہوئے کتھائی بھی کو کامیابی نہیں ملتی کتھائی بھی کو نجات نہیں ملتی میرے آقا نامدار صلی اللہ علیہ وبارک وسلم سرکار دے غلاموں شم رسالت دے پروانو جے ویلے بندہ گناہ کرن تو بعد شرمندہ تھی ہے اوندا مزاج آ دے اوندی طبیعت آ دی ہے اوندی سوچ آ دی ہے او مننے دے بھاوے نہ مننے اگر مومن ہوئے نبی دا کلمہ پڑھن والا ہوئے نبی دے نال محبت دا اظہار کرن والا ہوئے او کالا ہوئے او گورا ہوئے او میلا ہوئے او صاف ہوئے او شفاف ہوئے چہرے حالت بھی آوے مگر اندر جسمی تو سمیل نہیں آندی اندر جسمی تو پل بو پیدا نہیں تھی دی اگر انگریز خوبصورت بھی ہے چائنا دا بندہ اور چائنیز بندے خوبصورت بھی ہے حسین بھی ہے جمیل بھی ہے نقش نین بھی ہے انگریز بھی خوبصورت بھی ہے مگر کوالٹی دا لباس بھی پہنے کوالٹی دا بہترین لباس بھی پہنے پینٹ شرٹ بھی پاوے دیئے اگر 100 دفعہ دھامے دھامن تو بعد اگر وہ محفل دے وچ یا مجلس دے وچ یا کہیں قربت دے وچ آ کے واہوے ضرور دے جسمی تو سمل لا دیئے